ملک السماوات والأرض يخلق ما يشاء يهب لمن يشاء إناثا ويهب لمن يشاء محبت مصطفیٰ جس سینے میں ہے محبت مصطفیٰ جس سینے میں ہے وہ جہاں مدینے میں ہے ٹھٹے بڑے حضور دی محبت دی گل ہو رہی ہے ذرا محبت کا ابتدائی گل ہے جی سبحان اللہ مل کے سارے کو ذرا پتہ لگنا چاہیے سارے حضور دے نوکر تے غلام جمع ہوئے نے گل کے کو سبحان اللہ اجے تے خطیب پاکستان شیر اہل حدیث شیر اہل سنت حضرت مولانا قاری انعام اللہ عثمانی صاحب حافظہ اللہ تعالی برادر اکبر انہوں کا جے بیان شروع ہو رہے ذرا محبت کا بیداری کا ثبوت دیو ماسٹر والی دے کر رکھو محبت مصطفیٰ جس سینے وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے وہ جہاں بھی ہے وہ مدینے میں ہے اور پھولوں میں وہ خوشبو کہاں پھولوں اور عطروں میں وہ خوشبو کہاں جو خوشبو نبی کے پسینے میں ہے سجاد چکے کہو سبحان اللہ مکے وچ ایک سونا آیا رب دی بولی بولدا جیڑا بھی او لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا او کدے نہیں ڈولدا اس دے رتبے اس دے رتبے ڈیر نرالے او نہیں ویدا گورے کالے او نہیں ویدا گورے کالے رنگاں دی تکڑی اندر رنگاں دی تکڑی اندر نہیں دیوانے تولدا جیڑا بھی لڑ لگ جاوے او کدے نہیں ڈولدا سامعین محترم اللہ سبحانہ و تعالی کی حمد و ثنا کے بعد درود و سلام
امام اعظم، امام کائنات، امام المرسلین، سید الاولین والآخرین، خاتم النبیین، میرے تواڈے مرشد پاک جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وآلہ وسلم دی ذات گرامی دعا کروں اللہ پاک آج دی سب دی حاضری قبول فرمائے اور جنہ دوستاں بھائیاں آج دی اس محفل دا اہتمام کیتا ہے قاری محمد اوکاشا صاحب، دیگر منتظمین، انہاں دے رفقا، معاونین اور ویڈیو والے بھائی، ساؤنڈ والے بھائی، علماء کرام، شناخان مصطفیٰ، قرہ کرام، اللہ پاک سبنا دیاں بہتاں کامشاں اور محبتاں اپنے دربار کے قبول فرما کے باعث برکت اور باعث نجات بنا دے دے آمین جی آمین جاگ کے بینا جی محبت نال اس ثابت کرنا جی کسی حضور دے نوکر دے غلام بیدار بیٹھے انشاءاللہ کیوں بھئی بیدار ہو نا بھئی آج جو کہ ذرا دسو بیدار ہو اللہ تو انہوں مدینے لے جائے اٹھی آمین آکھو اللہ تو انہوں پہلا مکے لے جائے پھر مدینے لے جائے ہر سال ہی تو انہوں لے جائے میں بڑی محبت دینال منٹاں دی گفتگو ہے لمبا جڑا تو انہوں تھکانا نہیں آسان دعا کرو اللہ پاک شرح صدر فرما کے اکثر بیان کر کے توڑے سمیت عمل دی توفیق عطا فرما ربیع الاول دا مہینہ اس مہینے کے اندر نبی پاک اس کائنات جو تشریف لے آئے تاریخ سے اختلاف ہے ایک گل آپ بات جو کر رہے ہیں محبتاں دے دعوے ہر بندہ ہی کرتا ہے کہ میں حضور نہ پیار بڑا کرنا محبت بڑی کرنا مگر سونے ہو محبت کا پتہ تاں لگتا ہے جے بندہ محبت کہ حق بھی ادا کرے نبی پاک دے احکامات دے عمل کرے معاشرہ تباہ ہو رہے ہیں بگڑ رہے ہیں جوانے سال بعد جناب لیٹنگ کر لئی بھگا لیا کر لو چٹیاں لا لیا بازار سج گئے گلیاں بازار سجانا بھول گیا حضور دی سنت نال اپنا آپ پھبانا بھول گیا گلیاں بازار یاد نے چہرہ حضور دی سنت نال پھبانا یاد نہیں رہا اپنا اخلاق کردار حلیہ وضاقتہ لباس تنہائیاں انہاں نو پھپانا تے سوارنا سی بھول گیا اس سوردیاں تانے جے بندہ نبی پاک دے حکم دے مطابق سوارے اخلاق کے تے وہ بگڑ گیا زبان تے وہ بگڑ گیا کردار تے وہ بگڑ گیا پیسے پیچھے ایمان بیچی جانے آئیے میں دسنا چاہنا کہ نبی پاک جناب محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم حضور پاک با حسیت باپ
اپنی اولاد نال محبت کیویں کرتے سن، تربیت کیویں کرتے سن، بیٹیاں نال کیویں محبت کرتے سن۔ آج دے دور دے اندر اپنے آپ کو کہن والے ازیانے میں اہل بیت دا نوکر، میں صحابہ دا نوکر، میں نبی پاک دا غلام، تے دیاں بہناں نو حصہ دین لگیا، وراثت دین لگیا، اے نہ دینا پے جائے کیونکہ تے اگلے گھراں دیاں نبی پاک نے تے حکم دیتا ہے اسی حق مار جاتے۔ اتھے بس نہیں، کئی ایسے ظالم بھی ہیں جیڑے انہاں دی زندگی چھین لیندے نے سکے ماں باپ ہوندے باوجود، اپنے آپ کو حضور دا امتی کہندے، کوئی نہراں چ دھیاں نوں بہاندا پیا، کوئی اسپتالاں چ بیٹی دی پیدائش ہوئی اوتے چھڈ کے تے ماں باپ غائب ہو گئے، کوئی اپنے اکھاڑا گلا دبا رہا ہے، اے حالات ہو گئے۔ آئیے میں دساں نبی پاک نے اپنی بیٹیاں نال کیویں محبت کیتی ہے، کیویں پیار کیتا ہے، اور پھر امت نو انہاں نال محبت کرن دی دعوت کیویں دتی ہے۔ توجہ کرنا ذرا یار، گلے نو پیا پیندا ہے، ماسٹر والیوم دیو تے اے جڑا رولا ہے تھوڑا جہا گھٹاؤ ذرا، توجہ بھائی غور کرنا ذرا، بڑی محبت، ماسٹر والیوم دیو۔ فرمایا للہ، سادی کو کھولو نال، گونج پیدا ہوئے تھوڑی جی کٹی کٹی آواز نہ نکلی۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، ماسٹر والیوم کو کھولے، ڈبے دا ساؤنڈ کھولے، اللہ اللہ توجہ کرنا ذرا، غور کرتے جانا، بڑی تھک کر کے ذرا آواز آئے، حضور دے نوکر بیٹھے نے، انہاں نوں ذرا گل دی سمجھ آئے، اللہ تینوں برکت دیوے، توجہ رکھنا ذرا، غور کرتے جانا۔ فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور۔ قرآن میں تیری عظمت تو صدقے جاواں، لاکھوار میں قربان ہوندا جاواں، قرآن نہ محبت کریا کرو۔ نبی پاک دے نوکر آئے ہو، نبی پاک دے دیوانے آئے ہو، حضور دے عبدار آئے ہو، محبتاں دے دعوے کرن والے آئے ہو، اپنے آپنو حسن و حسین دا مانی کہن والے آئے ہو، اہل بیت نال وفا کرن والے آئے ہو، توجہ کرنا، آنا سونیا جاننے، آج ہر بندہ پریشان ہے، کوئی مرضہ لے کے بیٹھا ہے، کوئی قرضے لے کے بیٹھا ہے، کوئی کسے دکھ دا سامنا کیتی بیٹھا ہے، کتے جناب اولاد اپنے ماں باپ تو تنگی، کتے ماں باپ اپنی اولاد تو تنگی، اور کتے سکا ویر سکے ویر تو تنگ ہویا پیا ہے، اور کتے جناب کرونے آدھا مسئلہ، کتے مہنگائی نے لگ توڑے ہے، کتے جناب طرح طرح دیا پریشانیاں نے تیرے پال ہے، کتے بیماریاں جان نے چڑھ دیا پئیاں، اور جان دیو سونیو رنالے
वालियो इन्हां सारियां मुश्किलां दा सामना असां नूं क्यों करना पै गया है? असां इस्लाम छड्ड गए हां, असां कुरान छड्ड गए, नबी पाक दे फरमान नूं छड्ड गए, असां भुल गए कि असां जनाब इस्लाम दे मुताबिक चलना है। असां भुल गए असां कुरान भी पढ़ना है, इहदे ते अमल भी करना है। असां भुल गए असां मोहब्बत ते पाई पर असां नमाज भी पढ़नी है। असां भुल गए कुरान छड्ड गए, कुरान नूं पसे पुष्पा छड्डिया है। आना मैं अपने हर बयान दे इब्तिदा ते इस बात दियां दावतां जरूर दिता करना। अज मैं तुहानूं भी दे जाना चाहता वां, सोनियो कुरान पढ़िया करो, मोहब्बत नाल पढ़िया करो, दिल ला के उल्फता पा के, यारियां ला के, अकीदतां पा के कुरान पढ़िया करो, मोहब्बत नाल पढ़िया करो। और कुरान पढ़िया कर सोने, कुरान पढ़िया कर। और कुरान पढ़ना सोने तेरा काम है, और कुरान ते अमल कर लेना सोने तेरा काम है। और कुरान नाल अकीदत पा लेनिया सोने तेरा काम है। और कुरान ते अमल कर लेना सोने तेरा काम है। और तेरी जिंदगी दे सारे दुखा नो सुखा च तब्दील करना मेरे रहमान दा काम है। पढ़ ले, मोहब्बत नाल पढ़ ले, दिल ला के पढ़ ले, अल्लाह दा तवज्जो करना, गौर करना। और जदों कुरान पढ़ेगा ना तेरे दिलों दे संग उतर जाणगे, मोहब्बतां दियां कड़ियां नाल कड़ियां मिलदियां जाणगियां। फरमाया लिल्लाहि मुल्कुस समावाति वल अर्द यखलुकु मा यशा यहबु लिमन यशाउ इनासा व यहबु लिमन यशाउ उज़्कुर। अल्लाह अल्लाह कुरान कुरान में तेरी अजमत तो सदके जावा, लख बार में कुर्बान होता जावा। तवज्जो ते करो ना रिनाले वालियो, जवान आयो, बुजुर्ग आयो, अल्लाह पाक सब दियां हाजरियां कबूल फरमाए। मैं दो चार रवायतां सुना के अपनी बात नूं इंतकाम लेके आना चाहता वां। जानने सोने अज साडे मुआशरे दे अंदर जहालत दा दौर दौरा बन गया है। अज जनाब असीं अपनियां धीआं भैणां तो नफरत करने, बेटियां तो नफरत करने। मैं तेनों दसना चाहना, आ देख लेना मेरे पैगंबर अजे आका दुनिया ते नहीं आए, अजे हुजूर दुनिया ते और नहीं आए। आपके आने तो पहले अरब के अंदर जहालत का दौर दौराए, हर पासे लड़ाइयां ते फितने ते झगड़े बर्बाद, शिरक व बिदअत अपने उरूज देवे। और जनाबे वाला और जिदा दिल करता है वो मां जना करता है, और जिदा दिल करता है वो अपनी बेटी नाल अपना मुंह काला कर लेता है। जिदा दिल करता है वो अपनी बहन नाल जना कर लग जाता है। और रिश्तियां दियां पासदारियां कोई नहीं हो, रिश्तियां दियां पासदारियां कोई नहीं हो। आए आए और बेटियां रानियां नूं ते नफरत दी निगाह नाल वेखिया जांदा है। इन्हां धीआं तो नफरत कीती जाती है, और बेटियां नूं ते बेइज्जती दा मुकाम समझिया जांदा है। और बेटियां नूं ते सोनिया इन्हां नूं ते कड़ा खोद के और
زندہ سٹ کے تے اٹھے مٹی پا دیتی جاتی ہے اور پھر میں قربان جاواں اور وقت گزرتا گیا ٹائم لگتا گیا پھر میرے تیرے آقا اور میرے تیرے کالی کملی والے سرکار اور میرے تیرے مرشد پاک خاتم النبیین جناب محمد صلی اللہ علیہ وسلم میرے آقا اس دنیا پہ تشریف لے آئے عورت نو مقام مل گیا ہے کہ ماں دی صورت دے اندر اور سونے فرمایا اولاد واسطے ماں دے قدمہ تلے اساں جنت رکھ دیتی ہے اور کتے بیٹی دی صورت دے اندر اور کتے سونیا بہن دی صورت دے اندر کتے بیوی دی صورت دے اندر سونیا عورت نو مقام مل گیا ہے وقت گزرتا گیا اور جاننے میرے نبی نے ہر کام اوہے پہ پہلا اپنی سیرت دکھائی ہے اور پہلا اپنا عمل دکھایا ہے اور نالے والے اچھوانا میرے دوستہ تشا دیا اور بزرگاں ذرا توجہ کرنا میرے آقا نے اپنی عطیہ نال پیار کر کے بکھایا ہے محبت کر کے بکھایا ہے اور سونیا اس دور دے اندر توجہ اس دور دے اندر نبی پاک نے اپنی بیٹیاں نال پیار کیتا ہے اور جدوں بیٹیاں نو نفرت دی نگاہ نال دیکھیا جاندا سی اور جدوں دھیاں رانیاں نو زندہ تر گور کر دتا جاندا سی اودوں میرے آقا نے اپنی دھیاں نال پیار کر کے بکھایا ہے اودوں اپنی دھیاں نو سینے نال لا کے بکھایا ہے اور جاننے میرے آقا نبی پاک فرمایا کرتے سن میرے پیغمبر دیاں چار بیٹیاں نے ایک دا نام حضرت زینب ہے ایک دا نام ام کلثوم ہے ایک دا نام سیدہ رقیہ ایک دا نام حضرت سیدہ فاطمہ خاتون جنت رضی اللہ تعالی عنہما نبی پاک دیاں چار بیٹیاں نے میرے نبی پاک نے انہاں نال محبت کر کے کائنات کو مثال دے دیتی ہے کہ لوگوں انج پیار کرنا ہے آپ دیکھ لے اور اولاداں والے آئے ہو گے اور میرے پیغمبر بحیثیت باپ نبی پاک اپنیاں بیٹیاں نال کیویں پیار کردے نے میں تینوں دسنا چاہنا میرے آقا فرماتے نے نبی پاک فرماتے نے دنیا والیو کائنات لوگو فرمایا فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرے جگر دا ٹکڑا ہے فاطمہ میرا جگر گوشہ ہے فرمایا جن نے فاطمہ نو دکھ پہنچایا انہیں میں محمد نو دکھ پہنچایا ہے صلی اللہ علیہ وسلم فرمایا جن نے فاطمہ نو دکھی کیتا انہیں میں نو دکھی کیتا ہے آویک لے وہ ہے پیار اپنی بیٹیاں محبتاں نے اگے آنا تھوڑا جا پیار دے کرنا میرے حضرت امی عائشہ صدیقہ طیبہ طاہرہ مطہرہ رضی اللہ تعالی عنہا حضرت ماں جی عائشہ رضی اللہ تعالی عنہا فرما دیا نے نبی پاک اپنے حجرہ مبارک دی اندر ہندے نا ہائے ہائے میں دیکھواں گا کیونکہ میرے آقا نے فرمایا اور میرے حجرے تو لے گئے کہ جناب منبر تک اے روضہ من ریاض الجنہ اور میں علماء بیٹھے نے قرائے کرام بیٹھے ہوئے نے میں محبت نال کہاں گا اور میرے آقا جنت دے اس ٹکڑے دے اندر بیٹھے ہوندے نے حضرت سیدہ فاطمہ آ جاندیاں اما جی عائشہ فرماندیاں نے نبی پاک اس طرح اپنی جگہ تو اٹھ جایا کر دے اٹھ کے تے میرے آقا
فرماتے مرحبا مرحبا میری بیٹی فاطمہ آ گئی ہے، میری بیٹی فاطمہ آ گئی ہے، اہلاً وسہلاً مرحبا۔ نبی پاک سینے نر لا لیندے، نبی پاک بوسہ لیا کر دے اور پھر جناب اپنی کملی بچھا دیندے۔ آقا فرماتے فاطمہ ایتھے بیٹھ جانا، اس جگہ تے بیٹھ جا۔ ایسے کر کے میرے آقا اپنی بیٹیاں نال پیار کرتے نے۔ اسی نالے والے جانتے ہو اور کتنے میں یاد آ رہی ہے یہ گل، آئے قربان جاواں میں اپنے نبی پاک دیاں بیٹیاں دی عظمت تو، اپنے پیغمبر دیاں بیٹیاں تو۔ نبی پاک اسرا مکہ المکرمہ دے اللہ سب نو اوتے لے جائے۔ یا آمین آکھو۔ گل دی سمجھ آ رہی جنا؟ ہاتھ چکو جنوں ہوندی ہے بھی سمجھ۔ اللہ اللہ توجہ کرنا، غور کرتے جانا، بڑی محبت دے نال، بڑی محبت دے نال مکہ المکرمہ مکے دے اندر نبی پاک اسرا ادھر نبوتاں دا اعلان فرمایا ہے۔ توحید دی دعوت میرے آقا دے دے دے، ادھر دعوت توحید دے دیا جان ابتدائی دورے تے مکے دے کافر ظلم و ستم کر دے نبی پاک دے آقا توحیدیاں دعوتاں دے دے تے مکے والے ستم کر دے او کوئی پتھر مار دے، کوئی جناب کنڈے بچھاندا ہے، کوئی گھوڑے سٹ دے تے میرے آقا ایک دن اسرا لوگاں نو دعوت دیندے تے لوگ جناب لوگاں نے پتھر مارے۔ میرے آقا اسرا گھر دے اندر آئے نا، گھر دے اندر آئے نا، نبی پاک اج اپنے بیڑے آئے نا تے بیٹیاں نے ویکھیا کہ حضور پاک انہاں دے بابا سیدہ فاطمہ، حضرت زینب، حضرت رقیہ، حضرت ام کلثوم، ادھر جناب حضرت ام کلثوم رضی اللہ تعالی عنہما، ادھر جناب ویکھیا نا اے بابا آئے نے نبی پاک دے اج جناب سر پاک جو خون نکلدا پیا تے بیٹیاں رانیاں اور جان دیاں اپنے ماپیاں دے سائی سا لیندیاں نے، اے ماں باپ نال پیار بڑا کردیاں نے، اے ماں باپ نال محبت بڑی کردیاں نے، اور اے بیٹیاں تے پھر میرے محبوب دیاں بیٹیاں سن، اے تے کائنات دیاں اونچیاں ہستیاں نے۔ ادھر جناب ویکھیا نا تے گھبرا گئیاں، میرے آقا کولائیاں جلدی نال اپنے بابا دے لاگے پاکی بہ گئیاں، ابو جی کی بنیا ہے، اے زخمی کیویں ہو گئے، اے خون کیویں نکلدا ہے پیا، تے میرے آقا پریشان نے۔ آقا فرماتے نے میری بیٹیوں آج میں لوگاں نو توحید دا پیغام پہنچاوندا سا پیا تے لوگاں نے مینوں پتھر مارے نے تے بیٹیاں دیاں نے نالے مرن پٹی کردیاں نے پئیاں تے نالے دیاں رانیاں دیاں نے آدیاں نے ابو جی تسی سانو ہی دعوت دے لیا کرو، تسی سانو ہی اے توحید دا پیغام پہنچا لیا کرو، ابو جی تسی سانو ہی کہہ لیا کرو، اسی ابو بولا گیاں بھی نہیں تے تہاڈی مٹ بھی لواں گیاں، اسی بولا گیاں بھی نہیں تے تہاڈی مٹ بھی لواں گیاں۔ ہائے ہائے اوے اینج کر کے وفاواں کردیاں نے پئیاں تھیاں رانیاں، میرے نبی پاک اپنیاں بیٹیاں نال پیار کردے نے، بیٹیاں اپنے بابا نال محبت کردیاں نے۔ توجہ کرنا ذرا غور کرنا، میرے آقا نے پہلا آپ محبت کر کے اور پھر امت نو حکم دیتا ہے۔ نبی پاک فرماتے نے اور دنیا والو کائنات دے لوگو میں تینوں اس پیغمبر دی گل سنانا پیا جے بارے قرآن آندا ہے، قرآن آندا ہے فرمایا الم نشرح لک صدرک ووضعنا
عزت نبی پاک دا شان بھی اونچا نبی پاک دا اخلاق بھی اونچا نبی پاک دا کردار بھی اونچا اور میرے پیغمبر بحثیت پاک ہون بحثیت خامد ہون بحثیت رہبر ہون بحثیت رہنما ہون میرے پیغمبر دا ہر جناب کردار اونچا تے اعلیٰ تے عرفان نظر آتا ہے توجہ کرنا فرمایا للہ ملک السماوات والارض یخلق ما یشاء یہب لمن یشاء اناثا ویہب لمن یشاء الذکور توجہ کرنا میرے آقا فرماتے نے فرمایا دنیا والےو فرمایا لا تکرہ الدلات فرمایا انہاں تیاں رانیاں تو نفرت نہ کریا کرو انہاں تیاں رانیاں تو نفرت نہ کریا کرو اے تے محبتاں کرن والا ساز و سامان نے اے تے سینے نر لگا کے رکھن والے سامان نے اور کتے باقیہ تو صالحات کیا ہے اور بیٹیاں والے محبت کریا کرو اگلی کال سنتا اور تو کہہ سکنا ہے مولوی صاحب آغتیاں نردے تقریباً ہر بندائی پیار کرتا ہے تقریباً ہر بندائی محبت کرتا ہے اگر اسی محبت کرانگے لبے گا کی میرے نبی نے اعلان فرما چلے آئے آقا فرماتے نے فرمایا دنیا والے ہو فرمایا جس بندے نو اللہ پاک نے تو بیٹیاں دنیا میں انہاں دے لاڈ ویندا ہے انہاں دے ناز اٹھاندا ہے انہاں دے نخرے اٹھاندا ہے تربیت کردا ہے رہن دے سہن دا انتظام کردا ہے خوراک دا بندوبست کردا ہے اور مذہبی کرانے ویکھ کے جناب انہاں دے نکاح کر دیتا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ہن تڑپیا جے اور رب دی طرفوں انعام ملن والے بیٹیاں نال پیار کرن والے ہو فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک ایسے بندے نو اپنی جنت دا داخلہ عطا کر دے گا اللہ اللہ توجہ کرنا غور کرتے جانا بڑی محبت دے نال ایک گل سمجھیا دے اور میرے نبی دے غلاموں پہلے نمبر تے میں تانوں دسیا ہے اور بیٹیاں نہ پیار کرن دی وجہ تو اللہ پاک جنت عطا کردا ہے اور نمبر 2 میں تانوں گل دسن لگا اس حدیث دا دوسرا ٹکڑا آوازاں سن کے شعر شاعری سن کے ٹر جانا کام کوئی نہیں اور گھر لے کے جانا اوتے تے عمل دی جستجو کرنا اے دا مزہ ہے توجہ کرنا نمبر 2 گل دی سمجھ ہونی چاہیے نمبر 2 تیار کریا جدرا غور کرنا اللہ اللہ توجہ کرنا غور کر دے جانا بڑی محبت دے نال بڑے پیار دے نال نمبر 2 گل جڑی میں دسنی جانا میرے آقا فرماتے نے فرمایا جڑا بندہ بیٹیاں نال پیار کردا نا انہاں نال محبت کردا ہے اور بیٹی دی وجہ تو آخر معاشرہ اجدا بن گیا ہے کدے کدے دکھ بھی آ جاندے نے کدے سسرال چ بیٹیاں ہوندا واتے کاٹے بھی ہو جاندے نے سونیا جڑا اس ویلے صبر کر جاندا ہے خوش دلی نال انہاں دا پیار کردا ہے نا دلوں پیار کردا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک کو جنت بھی دے گا اور جنت دے اندر اپنے محبوب محمد دا ساتھ عطا کر دے گا کدا ساتھ ملے گا اور بولو تے صحیح حضور پاک دا ساتھ ملے گا اور جان دے ہو رنالے والے ہو اور لوگ
محدثین تابعین رب دے ترلے علماء بیٹھے نے راتاں نو اٹھ اٹھ کے تے ترلے کر دینے عرشاں والیا سونیا قیامت نو جنت چے جانا ہی جانا ہے حضور دے ہر غلام نے انشاءاللہ جنت وچ جانا ہی جانا ہے پر سونیا ربا جنت وچ جانا ہی جانا ہے پر اپنے محبوب دی جناب رفاقت نصیب کر دیں ساتھ نصیب کر دیں اور بیٹیاں والیوں پیار کرن والیوں اور مبارکاں لے جاؤ رب تانوں جنتاں دے گا اور صرف جنت ہی نہیں دے بلکہ اپنے محبوب خدا دا تانوں ساتھ مل جائے گا دو گلاں ہو گئیاں اگلی روایت سنو حقیر سمجھن والیاں حقیر نہ سمجھیا کر پترا تو وفا دیا امیداں لانے پتہ نہیں ہے پتر وفا کرن کے نہ کرن اور دیا پاویں اپنے ماں باپ دے گھر ہون یا سسرال جو ہون یہ اپنے ماپیاں واسطے دعاواں کردیاں رہندیاں نے اپنے ماں باپ نال محبت دا حق ادا کردیاں رہندیاں نے توجہ کرنا ایک جنت کی گل ہو گئی نا ایک گل ہو سنا لگا نبی پاک نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں دیتیاں نے اور 3 بیٹیاں نال پیار کردا ہے وفا کردا ہے محبت کردا ہے دکھ آوے تے صبر کردا ہے فرمایا کل قیامت دا دن ہوئے گا اللہ پاک بیٹیاں نال پیار کرن دی وجہ تو اس بندے تے جہنم دی اگ نو حرام کر دے گا نال پیار کرن دی وجہ تو رب جہنم تو بچا لیندا ہے اللہ پاک جنت سے داخل فرما دیتا ہے اپنے محبوب دا ساتھ عطا کر دیتا ہے اور کتنے سونے انعام نے اللہ اللہ توجہ کرنا اگلی گل سنا ایک اور بیان سنا جاواں اللہ اللہ نبی پاک فرماتے نے حضرت جابر کو روایت ہے حضور فرماتے نے جس بندے نو ایک حدیث جے ایک اس تو بعد ایک اور گل سنانی ہے تے گل مکان لگا تڑپ دے جایا جے غور کر دے جایا جے گلاں پھر کتے لمبیاں چوڑیاں کرانگے نبی پاک فرماتے نے فرمایا جس بندے نو اللہ پاک نے 3 بیٹیاں اے مسلم دی روایت دے بخاری چ موجود جے فرمایا جس بندے نو اللہ پاک نے اور 3 بیٹیاں دتیاں نے اور ناتی پرورش تربیت خوراک رہن سہن دا انتظام خوش دلی نال کردا ہے فرمایا قیامت دا دن ہوئے گا اللہ جنت عطا کر دے گا میرے نبی دے کول ایک میرے نبی دا پروانہ خادم تے نوکر بیٹھا ہے اور خورے اودیاں 2 بیٹیاں سن آندا سونیا جدیاں 2 ہون کیا اللہ انہوں بھی جنت عطا کرے گا او دے کول آنا گیا آندا سونیا کیا اللہ انہوں بھی جنت دے گا فرمایا اللہ پاک انہوں بھی جنت عطا کر دے گا یہ جناب ایک اور بولیا آندا سونیا جدی ایک ہوئے کیا انہوں بھی اللہ پاک جنت دے گا جو اس بیٹی نہ پیار کرے میرے آقا فرماتے نے ہاں اللہ پاک انہوں بھی جنت عطا کر دے گا یعنی کہ 3 بیٹیاں والا ہوئے یا 2 دھیاں والا ہوئے یا ایک بیٹی وہ بیٹی رب دی رحمت ہویا کر دیئے جڑا ایدے تو نفرت کرتا ہے انج کہہ لو وہ رب دی رحمت تو نفرت کرتا ہے اور جڑا بیٹی نو حقیر سمجھتا ہے انج سمجھ لو وہ رب دی رحمت نو حقیر سمجھتا ہے ایک آخری گل سن لو میں تانوں ایک گھرانے دی گل سنان لگا ایک گھرانہ دنیا کے گھرانے تے بڑے بڑے نے پر میں گھرانیاں تے سردار گھرانے دی گل سنان لگیا وا جاننے کہ گھرانہ کدا ہے ایک گھرانہ میرے تیرے آقا مصطفیٰ دا ہے
کو سبحان اللہ آواز سپیکر میرے تک نہیں آن دیتا توجہ کرنا غور کرنا اللہ محبت نال تھوڑی حاضری قبول فرمائے بڑا سونا جاتا ہے پہلا برکت دے غور کرنا ایک گھرانہ سیدان دا گھرانہ ہے ایک اہل بیت دا گھرانہ ہے حضرت امی عائشہ صدیقہ رضی اللہ تعالی عنہا اما جی عائشہ صدیقہ بیان کر دیا نے حضرت دروازے دے دستک ہوئی ہے مندکل باپ جی کون ہے حرمادیوں نے میں پوچھیا کون ہے بارو آواز آئی میں ایک عورت آئیاں میں ایک گھر جیٹ رکھ لیا جے حضور دے دیوانیوں ایک گھرانہ پاویں نبی پاک داوے او گھرانہ پاویں علی پاک دا ہووے جدو دروازے پہ کوئی سوالی آ جائے وہ خالی واپس لٹایا جاندہ بولو لٹایا جاندہ آپ بھکھاں کٹ کے تیوں دی مدد کی جاتی ہے میرے نبی دا گھرانہ ہے پھر میں نو کہہ دے دینا میں محبت نہ پڑھ جانا جانا وا نبی کا گھرانہ بڑی